السلام علیکم۔ لو جناب، اج دی ویڈیو جیہڑی آ، ایہہ فیسکو سب ڈویژن چک جھمرہ دے نام آ۔ تے میں جناب اس وقت کھڑا ڈپٹی والا انٹرچینج تے آ۔ تسی سامنے دیکھ رہے او بورڈ لگا انٹرچینج دے اپر، تے ایہہ اک لگا کھمبا۔ ایتھوں جناب بجلی the line جیہڑی آ نا، ایہہ موٹروے دے تھلوں دی لنگھ کے مشرق والی سائیڈ توں ایہہ مغرب والی سائیڈ نوں جناب تھلیوں دی کراس کیتی آ بجلی the line. تے ایہہ کافی سالاں توں آ، تے ایہہ مسلسل نا جناب ساڈے نا واسطے درد سر بنی ہوئی اے۔ ایہہ میں پہلے وی کوئی سال کو پہلے وی ایہہ ویڈیو بنا کے اوہناں نوں سینڈ کیتی سی، تے ایہہ آئے دن نا تاراں ایہہ نا سڑیاں رہندیاں۔ تے کول ساڈیاں فصلاں، فیر ایہہ رستہ اے، تسی دیکھ سکدے او رستہ بالکل، اور بالکل ایدھر نوں فیر رستہ، تے ایہہ کارنر دے اتے آ بالکل۔ ایہہ ہن تسی نا دیکھو کہ میں ویڈیو کیمرہ قریب کر کے تہانوں دکھانا کہ ایس نیچوں نا تاراں جیہڑیاں نا اوہ بالکل ننگیاں نظر آ رہیاں، شارٹ سرکٹ ہویا، اوہدے نال نا ساریاں ننگیاں تاراں بجلی۔ اور باقی ہور وی دو تن جگہ توں ایہہ تاراں اس طرح ہی ننگیاں۔ ایہہ جناب ایہنوں لپیٹ جاندے نیں ٹیپ شیپ تے پلاسٹک پلوسٹک اتے نا ول وُل جاندے نیں۔ تے اگے میں ویڈیو بنائی سی تے ایہناں نے لکڑیاں ایتھوں وڈھ کے نا آلے دوالے کھیتاں چوں ہی، تے اوہناں دا جناب اک جنگلا جیہا عارضی جیہا ماڑا موٹا بنا کے چلے گئے سی۔ اوہ کوئی سال کھنڈ رہیا، اوہ ٹٹ گیا۔ ایہہ ہن فیر بالکل ننگیاں تاراں، جانور آؤندے، وڈے چھوٹے، انسان ایتھوں لنگھدے، بچے لنگھدے، سارے لنگھدے، تے ساڈے واسطے بڑی مصیبت آ۔ تے فیر ایہہ تسی دیکھ سکدے او کہ بالکل ایہہ جیہڑی تار توں جیہڑا کماد آ نا، گنا کول کھڑا اے، بالکل 3 فٹ، بڑی مشکل دے نال 3 فٹ the فاصلہ۔ تے خدا نہ خواستہ جداں شارٹ سرکٹ دے نال ایہہ تاراں سڑیاں، تھلیوں ایہہ اگ لگی اے، ایہہ اگر خدا نہ خواستہ لگ جاوے اگ کماد نوں، تے ایہہ تقریباً تسی دیکھ سکدے او تے دو ڈھائی پیلیاں، ایدھر وی کماد آ، آہ وی کماد آ نال، تے ڈھائی تن، ڈھائی کو پیلیاں کماد اے ایہہ۔ تے ایہہ کنا بڑا نقصان ہو سکدا اور کسے جان دا، کسے جانور دا، تے بڑا وڈے نقصان دا پیش خیمہ ثابت ہو سکدا۔ تے اس واسطے میری گزارش آ ایس ڈی او صاحب نوں کہ ایہدا کوئی پرماننٹ مکمل کوئی حل ایہدا کیتا جاوے۔ ایہدے آلے دوالے یا تاں دیوار بنائی جاوے، کوئی اٹاں دی دیوار بنائی جاوے، یا کوئی فائبر وغیرہ دا کوئی ایسا کوئی سسٹم کوئی دا بنایا جاوے، جنگلا وغیرہ جو بنایا جاوے، کوئی سسٹم کیتا جاوے کہ تاکہ نا ایہہ آئے دن جیہڑیاں تاراں سڑیاں رہندیاں تے ایتھے مسئلے مسائل آندے نیں سانوں، اوہناں توں بچیا جا سکے۔ تے ایہہ مہربانی کر کے ایہہ محکمے اگے ریکویسٹ اے ساڈی کہ ایہہ ساڈے مسئلے نوں حل کیتا جائے۔ بڑا پرانا مسئلہ اے تے ایہنوں مہربانی کر کے ایہدا کوئی پرماننٹ حل تلاش کیتا جائے۔ بہت شکریہ۔